جنگ صفین دے وچ حضرت علی المرتضیٰ شیر خدا جدوں اپنے لشکر نو لے کے جنگ صفین وچ جدوں کربلا دے وچوں گزرے، کچھ دیر واسطے حضرت علی اس جگہ تے ٹھہرے سن اور آپ نے کربلا کی طرف اشارہ کر کے فرمایا ہا ہونا مناق رکابہم و موضع رحالہم و محراق دمائہم، فرمایا اے وہ جگہ ہے جتھے میری آل اولاد دے قافلے رکن گے، اے وہ جگہ ہے جتھے اٹھاں اتو کجاوے اترن گے، اے وہ جگہ ہے جتھے شہیداں دا خون بہایا جائے گا۔ فئۃ من آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم یقتلون بہذہ الارصہ، آل رسول نو اس جگہ دے اوتے ذبح کیتا جائے گا، آل رسول نو اس جگہ دے قتل کیتا جائے گا۔ تب کی علیہم السماء والارض، جنہاں دی شہادتاں دے اوتے زمین تے آسمان خون دے آنسو روندے رہن گے۔ یہ پیشین گوئی کندی ہے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ۔ بلکہ ایک پیشین گوئی اور سنو، حضرت علی رضی اللہ تعالی عنہ امام حسین علیہ السلام جدو کربلا وچ پہنچے نا تے آپ کا گھوڑا روک گیا، گھوڑے نو چلاندے نے چلدا نے، آپ نے مقامی لوگوں کو پوچھا کہ اس جگہ کا کی نام ہے، کس نے کہا ہے اس جگہ کا نام کربلا ہے، فرمایا اللہ اکبر اللہ اکبر ارض کرب و بلائن و سفک دمائن، فرمایا اللہ اکبر، اے وہ سرزمین آ گئی جڑی دکھاں دی تے بلاواں تے مصیبتاں دی سرزمین ہے، و سفک دمائن، اے خون خوار زمین ہے، اے خون پین والی زمین ہے۔ جدوں حضرت امام حسین نے یہ جملہ بولیا نا، حضرت علی اکبر نے پوچھا ابا جی یہ کی فرما رہے ہو، یہ جگہ خون خوار ہے، یہ جگہ بلاواں والی ہے؟ کرب و بلا، کربلا کربلا نہیں کرب و بلا، یہ دکھاں دے بلاواں دی زمین۔ ابا جی یہ کی فرما رہے ہو، یہ خونخوار زمین ہے؟ آپ نے فرمایا، امام حسین علیہ السلام نے فرمایا بیٹا علی اکبر، جس ویلے جنگ صفین وچ میں تے تیرا تایا امام حسن تیرے دادا حضرت علی دے نال ہم رکاب ہو کے جا رہے ساں تے تیرے دادا جان اس جگہ تے ٹھہرے سن، اور حضرت امام حسن جو تیرے تایا جان نے انہاں دے گودی وچ سر رکھ کے حضرت علی سو گئے، اور جدو خواب وچوں اٹھے تے روندے اٹھے تے فرمایا کہ میں اپنے خواب دے وچ خون دا ایک سمندر ویکھیا ہے جس دے وچ حسین ڈبکیاں کھا رہا ہے، غوطے کھا رہا ہے۔ امام حسین خود اپنے بیٹے حضرت علی اکبر نو قصہ سنا رہے ہیں کہ تیرے دادا جان نے پھر میرے کو پوچھا حضرت علی نے، اے بیٹا حسین جس ویلے تیرے تے وہ ویلا آئے گا، اے جرا میں خواب وچ ویکھیا ہے خون دا ایک دریا ہے جس تے ڈبکیاں لے رہے ہیں، جس تے ویلے تیرے تے وہ ویلا آئے گا تے کی کرے گا؟ تے میں کہا ابا جان میں صبر کراں گا، میں صبر کراں گا۔ تے حضرت علی نے فرمایا بیٹا تیرے دادا جان نے فرمایا ہاں ہاں بیٹا صبر ہی کرنا، اور نال ایک قرآن دی آیت پڑھ دیتی حضرت علی نے، انما یتوفی الصابرون اجرہم بغیر حساب، جڑے صبر کرن والے ہوندے نے انہاں نو بغیر حساب دے اجر دتا جاندا ہے۔ کوئی گل چھپی نہیں ہے، لکی نہیں ہے، چرچے ہو گئے سن حضرت امام حسن دے، خاص طور پہ امام حسین دی شہادتاں دے چرچے نے۔ آپ نے فرمایا اے وہ جگہ ہے جتھے قافلہ رکے گا، وموضع رحالہم، کجاوے اترن گے، ومحراق دمائہم، انہاں دے خون بہائے جان گے، فئۃ من آل محمد صلی اللہ علیہ وسلم یقتلون بہذہ الارصہ، آل رسول دا قتلام کیتا جائے گا، تب کی علیہم السماء والارض، اور انہاں دی شہادتاں دے اوپر زمین اور آسمان خون دے ہنجو روندے رہن گے۔ اور پھر ایسا ہویا، حسین علیہ السلام دی شہادت تے زمین اور آسمان خون دے آنسو روئے۔ تاریخ الخلفاء امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ لکھ رہے نے
کہ جس ویلے حضرت حسین پاک کی شہادت ہو گئی تو حجاز مقدس تو لے کے بیت المقدس تک یہ پورے رستے جس پتھر نو زمین تو چکیا جاندہ تھلوں تازہ خون برآمد ہوتا، یہ زمین خون دے آنسو رو رہی سی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی دیکھو پیشین گوئی، فرمایا آل رسول دا قتل عام ہوئے گا، زمین آسمان روئے گی، زمین رو رہی ہے۔ ہر پتھر کتھوں؟ حجاز مقدس مکہ مدینہ تو لے کے او ملک شام بیت المقدس تک جس پتھر نو بھی اٹھان دے نے تھلو تازہ خون برآمد ہو رہا ہے۔ کون لکھ رہے نے؟ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ اپنی کتاب تاریخ الخلفاء، اور تاریخ ابن عساکر صفحہ نمبر 288 تے ہے۔ امام اسماعیل المحاملی روایت کردے نے لما قتل الحسین، جس ویلے حسین علیہ السلام دی شہادت عمل وچ آ گئی، اسودت السماء، آسمان کالا ہو گیا، وظاہرت الکواکب، تے تارے نکل آئے، نہارا، حالانکہ دن نکلیا ہویا سی، ویلا دن دا سی، لیکن ادھر شہادت ہوئی آسمان کالا ہو گیا، ستارے نکل آئے، وسقط التراب الاحمر، تے آسمان تو سرخ رنگ دی مٹی گردی سی۔ یہ آسمان دا رونا ہے، وہ ہر پتھر تھلوں خون نکل رہا ہے، وہ زمین دا رونا ہے۔ یہ آسمان دا کاڑا ہو جانا اور سرخ رنگ دی مٹی دا گرنا، یہ آسمان دا رونا ہے۔ تاریخ مدینہ دمشق جلد نمبر 16 صفحہ نمبر 227 تے امام مسلم بن ابراہیم لکھ دے پے نے لما قتل حسین ابن علی، جس ویلے حسین بن علی شہید ہوئے، ماطرت السماء دمن، آسمان نے خون دی بارش برسائی، فاصبحت وکل شیء لنا مالا دماء، فرمایا میرے سمیت ہر شے خون دے نال بھر گئی۔ لیکن بھائی ہما کوئی یہ نہ سمجھے کہ کربلا دے میدان وچ حسین مجبور یا مقہور سی۔ حسین مجبور نہیں سی، روحانی پاور سی، روحانی طاقت سی۔ حضرت علی المرتضیٰ شیر خدا دے ہتھاں دے اوتے ایک مسلمان، ایک جن مسلمان ہویا سی، انہاں نام سی ظافر، میدان کربلا وچ آیا، کہنے لگے حضور مینوں حکم دیو، میں ظافر ہاں، تواڈے باپ دے ہتھاں دے مسلمان ہویا، تواڈے اس گھر دا میں نوکر ہاں، غلام ہاں، مینوں حکم دیو میں میدان کربلا یزیدیاں دیا صفاں الٹ کے رکھ دیاں گا۔ آپ نے فرمایا جزاک اللہ ظافر، تیرا شکریہ، میں کربلا دے اندر صفحہ الٹن نہیں آیا، میں امتحان دین واسطے آیا۔ روحانی پاور سی، استعمال نہیں کی تھی، بلکہ اپنے مولا دی رضا تے راضی ہو۔ جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاؤں۔ اس رمز نو، اس راز نو حسین تو ود کے کنے سمجھا ہونا؟ مرضی مولا از ہما اولا، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ قرآن حکیم نے آزمائش دیاں جنیاں بھی صورتاں بیان کیتیاں، اور میں مومنو تانوں خوف دے کے آزمایا جائے گا، تانوں بھوک دے کے آزمایا جائے گا، تواڈے بچے لے کے جانا لے کے آزمایا جائے گا، مال وچ فلاں وچ رزق وچ کمی کر کے آزمایا جائے گا۔ آزمائش دیاں قرآن نے جنیاں بھی صورتاں بیان کیتیاں، میدان کربلا دے وچ ساریاں کٹھیاں ہو گئیاں کہ نہیں؟ اتنے خوف بھی ہے، اتنے بھوک بھی ہے، اتنے فرات دا پانی بھی بند کر دیتا گیا، 3 دن تو چھوٹے چھوٹے بچے پیاس تو بلک رہے نے۔ آزمائش دیاں ساریاں صورتاں میدان کربلا وچ اتر آئیاں، اور حسین دے کول پاور بھی ہے، پاور اتنی ہے کہ اگر آسمان دی طرف نگاہ اٹھا دے پورا آسمان بدل بن کے برسدا اور پیاس دی کوئی صورت نہ ہوندی۔ اگر میدان کربلا وچ حسین اڈی مار دیندے، میدان کربلا پورا چشمہ زمزم بن جاندا۔ فرات جس دے اتنے 4000 یزیدی کھڑے پہرا دے رہے نے، حسینی خیمیاں نو پانی نہیں جانا چاہیے، اور فرات دی کی مجال ہے؟ نبی دا نواسا اگر ایک اشارہ کر دیندا، فرات آپ دے قدماں وچ بہندا، جس طرف اشارہ کر دیندے اللہ تعالیٰ اپنیاں ساریاں قدرتاں دا ظہور فرما دیندا، لیکن آپ نے ایسا چاہیا ہی نہیں، رضائی من کے بہ گئے۔
उसकी रजा पे कुनबे का कुनबा लुटा दिया। ये हैं वो लोग जिनका ताल्लुक खुदा से है। पुश्तगाने खंजरे तस्लीम रा, हर जमा अल गैब जाने दीगरस। सरदाद नदाब दस्त दर दस्त यजीद, हक्का के बिना इला इला हफ्त हुसैन। सरदाद यानी सिर दे दिता, नदाद दस्त हथ नहीं दिता, बैत नहीं की। दर दस्त यजीद, यजीद दे हथ विच हथ नहीं दिता लेकिन सिर दे दिता। हक्का सच ये है कि बिना ला इला दी बुनियाद कौन है? ला इला। हक्का के बिना ला इला हफ्त हुसैन, ये हक है कि ला इला दी बुनियाद और बिना हुसैन है। कत्ले हुसैन असल में मर्गे यजीद है। इस्लाम जिंदा होता है हर करबला के बाद। हुसैन अलैहिस्सलातु वस्सलाम ने अपना कुनबा लुटा दिता, अपनी जान दे दी, सब कुछ दे के सुरखरू हो गए ते बाजी जित गए। ते यजीद बाजी जित के भी हार गए, क्योंकि इश्क मामला ही ऐसा है कि जिथे जित जाना हारना है और हारना जितना है। दुआ करने इमाम अली मकाम इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह विच हाज़री लाई। टाइम बहुत हो गया, जुमे का टाइम 2:15 है, तो 2:30 तो वैसे मैंने बज जाते हैं, लेकिन अज 3 क्यों बजे ने? मैंने पता है कि अगले जुमे फिर साड़ा मौजू होर होना है, जो तसलसल नाल बयान कर रहे हैं। ये भरपूर हाज़री इमाम अली मकाम की बारगाह में सिर्फ इस नीयत नाल दिती है कि दिहाड़े हशर दे इमाम अली मकाम इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम सानू अपने झंडे थल्ले जगह देन और अपनी शफाअत तो मारूम ना फरमान। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।